فرمایا اے طٰہٰ دی جبی والیا میں تینوں اس واسطے قرآن نازل نہیں کیتا کہ سونیا تو مشقت وچ پے جائے. فرمایا ساری رات نہ جاگیا کر. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. اے بچے چپ کرو بلکہ انہاں نوں اٹھا دیو. انہاں دیہڑی شڑی لا لی ہونی جڑی لانی ہے انہاں نوں اٹھا دیو. تسی انہاں بڑے کو دو چار بیلی اگے جو بیٹا تسی اٹھو پیچھے چلے جاؤ. چلو بھائی ہن سبحان اللہ فرماؤ میں گل دا آغاز کراں بھائی. اللہ نے ارشاد فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. فرمایا اے مزمل دی بکل والے ساری رات نہ جاگیا کر, ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر. کون ہے والی نے آسمان ول ویکھیا تے عرض کیتی ولا یعودہ حفظہما. عرض کیتی اے زمین تے آسمان دیاں حفاظت کرنے والیا جے زمین تے آسمان دیاں حفاظت کردے تو نہیں تھکدا تیری عبادت کردے میں کدوں تھک چلے آواں. ہن کون ہے والی نے آسمان ول ویکھیا تے کی عرض کیتی میں قرآن پڑھاں جو تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی. میں عرض کیتا کہ میں بڑی دیر بعد تواڈے گاؤں آیا تے مینوں یقین ہے انی دیر جو تساں کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی ہوے گی تھوڑی. وہ جنی سبحان اللہ جوڑ کے رکھی نے ساری مینوں دے دو میں نال لے جاؤں. انہیں نہ میرا گزارا نہیں ہونا بھائی. اے جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. سٹیج والے تھوڑا جا میرا حوصلہ بدایو بھائی سارے مینوں پتہ لگے میں اپنے اچ بیٹھا ہے. اونچا بولو تسی بھی سبحان اللہ. میں دعا کرنا شاہ جی امین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جو صبح لوگ پوچھو تیرے گلے نو کی ہویا آکھی راتی ساڈے پنڈ میلاد سی میں سبحان اللہ کہندا رہیا. قال اے والی نے عرض کیتی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. یا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے ومحیای ومماتی للہ رب العالمین. عرض کی یا اللہ میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے. اللہ نے رجا فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا. اللہ نے فرمایا کملی والے کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام. اللہ نے قرآن چ فرمایا سونیا تیرے آن تے سلام ہوے. ایویں سنی ملا تے سلام نہیں کر دے. اعلی حضرت نے دا ترجمہ امام اہل سنت نے جب فرمایا آپ فرماتے نے جس سہانی گھڑی باقا چاند کی سہانی کڑی چونکت اے چونکت باقا چاند اس دل روز ساتھ پہلا کھو سلام. اس دل روز ساتھ پہلا کھو سلام. اللہ نے سرا ملا تے سلام ہی نہیں فرمایا. اللہ نے قرآن چ یار تے ملا دیا قسم بھی چکیاں نے. پروردگار نے رجا فرمایا فرمایا والنجمی ذا ہوا ما ضل صاحبکم وما غوا. اللہ نے فرمایا مینوں نجم دی قسم ہے
نجم ستارے نو کیا جاندہ ہے حضرت امام جعفر صادق فرما دینے اے نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے اللہ نے فرمایا والنجم اذا ہوا فرمایا منو قسم ستارے دی جدو زمین بل اتر دائے عرض کی دیا اللہ اج کیوں پہ فرمانا ہے علماء نے فرمایا ستارے بلندی تے ہوں دینے بلندی تو مراد میراج مصطفیٰ ہے ہوا تو مراد میلاد مصطفیٰ ہے اللہ فرمایا والنجم اذا ہوا فرمایا اے میرے ستارے محمد مینوں تیری معراج دی بھی قسم ہے تیرے میلاد دی بھی قسم اور رب بھیج کے یار نو سلام بھی کرے تے قسمہ بھی اٹھاوے تے جنہ گناہگاراں نو ایڈا سونا ماہی پیا ملدا او میلاد تے سلام نہ کرن او نہ گج وج کے میلاد مناون اسی کنے خوش بختاں اللہ نے سانو ماہی دتا او محبوب عطا کیتا کوئی کسی نو محبوب نہیں دیندا دینا تے درکنار کوئی ویکھن نہیں دیندا اسی اودا شکریہ بھی ادا نہ کریے جنہیں سانو اپنا محبوب ہی عطا کر دیتا ہے میری ملت دے نوجوانوں جڑا محفل وچ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے ملدی ہے آخر تے نہ اصول جڑا آخر تے آوے انہوں چیز بھی آخر تے ملدی ہے تے اسی اس رسول دا میلاد نہ منائیے آئے اسی ساری امتہ تو بعد چاہتے جنت چاہتا سارے تو پہلے جانا ہے یہ اس رسول دا کرم ہے نا ساڑھے تھے آئے اسی سارے تو آخر تے وہاں تے جنت چاہتا سارے تو پہلے جاؤں گے میرا دل کر دے ادھا ترجمہ میں حضرت پیر باہو کو کروا کے دے وہاں تو سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مات کے درے کوئی شہید نہ ہو جائے میں نو 23 سال ہو گئے نے خطابت کر دیں الحمدللہ انہا 23 سالنا چا میں آزما کے بکھیا کہ گلہ حضور دے نام تو قربان کر دیئے تے رب اور زیادہ عطا کر دے کیونکہ او دا وعدہ ہے تو میری بارگاہ چ جو پیش کریں گا میں تینوں 10 گنا اور عطا کر دے گا گالو صرف مال دی نہیں کیتی کہ 1 روپیہ دیتے میں 10 دینی او دی راہ چ جو قربان ویکھو نا شہید زندہ ہے کیوں کیونکہ انہیں اپنی جان اللہ دی راہ چ دے دیتی اللہ فرماتا تو دے دیتی ہون میں تینوں مرن نہیں دینا اونی راج جو بھی قربان کر دیا اللہ وہی 10 گنا کر کے عطا کر دیتا ہے اپنی آباداں قربان کرو نبی پاک دے ذکر تے اونچا بولو سبحان اللہ عارفاں دے سلطان نے فرمایا پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا ہوں نال شفاعت اسر دریا عالم چھوٹ سی عالم سارا ہوں حد میں حد درود نبی تیرے جیدائے عید مسارا ہوں میں قربان ہوں سہا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو اسی کڈے خوش بخت اللہ نے محبوب عطا کیتا نوجوانوں اللہ نے ازل دے دن قلم نو فرما کے لوح محفوظ تے تقدیرہ لکھ قلم جدو لوح محفوظ تے لکھن لگی نا تے انہیں عرض کی تھی یا اللہ لکھنا کیے اللہ نے فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ نون والقلم وما یسطرون قلم جدو لکھن لگی نا تے عرض کی تھی لکھا کی اللہ نے فرمایا آدم دی امت دا قانون لکھ یا اللہ قانون کیے فرمایا قانون اے وے کہ جڑا آدم دا اولاد تے پتر تے اونا دیا جڑا امتی نیکیاں کرے گا جنت جاوے گا
تے جڑا گناہ کرے گا دوزخ وچ جاوے گا. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھاں؟ اللہ نے فرمایا ہن حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ. قلم نے عرض کی یا اللہ کی لکھا؟ قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت وچ جان گے تے گنہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھاں؟ فرمایا ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ. یا اللہ اس امت دا قانون کی ہے؟ اللہ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت وچ جان گے تے گنہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھاں؟ اللہ نے فرمایا حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کی یا اللہ اس امت دا قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت وچ جان گے تے گنہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھاں؟ اللہ نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کر دیا اللہ قانون کی ہے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گنہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ اللہ نے فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کر دی یا اللہ انہاں دا کی قانون ہے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گنہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ اللہ نے فرمایا آخری نبی دی امت دا قانون لکھ. لکھ محمد دی امت دا قانون لکھ. قلم نے پوچھے نہیں کی لکھنا ہے، قلم آپ ہی لکھن لگی. اللہ نے فرمایا کلمہ ٹھہر جا کی لکھن لگی ہیں؟ کہندی ہے یا اللہ لکھ 24 دور نبیوں دے امتاں دا قانون لکھیا. یا اللہ تو قانون پرانا ہی لکھاندا رہے ہیں. عرض کر دی یا اللہ قانون پرانا ہی لکھن لگیاں. اللہ نے فرمایا کلمہ ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے. عرض کر دی یا اللہ کی لکھا؟ فرمایا لکھ امت گنہگار رب بخشن ہار. ہاتھ کھڑے کر کے گج کے نعرہ لانا ہے جنہوں آقا نے میلاد جی کی خوشی ہے. نعرہ رسالت، نعرہ حیدر. ہن بولو سبحان اللہ. ساری امتاں دا قانون وکھرا تے میرا تیرا وکھرا. فرما لکھ امت مذنبۃ و رب غفور. امت گنہگار تے رب بخشنا ہارے. تے اجے بھی پوچھدا امتی نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے؟ او جھلیا تینوں شرم نہیں ہوندی تو پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے؟ آکھو سبحان اللہ تے سنا دے. سبحان اللہ. تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی. سبحان اللہ. کئی بیلی گھروں ہی صلاح کر کے ہوندے نے اج مولوی ٹل لالے میں نہیں بولنا. انہاں نوں میں کدے بلا سکے نہیں. جڑے بغیر صلاح دے آئے او تے بولو سبحان اللہ. نال دے دا بھی ہاتھ چکو تے انہوں جگا کے آکھو اچھا بول نبی پاک دا میلاد ہے. میری ملت نوجوانوں بنی اسرائیل یہودی مچھلیاں پکڑ دے سن، مچھیرے سن. اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، چھٹی کرنی. اللہ نے مسلمانوں نے جمعہ دا دن عطا کیتا، یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار. نبی کریم نے فرمایا جمعہ مسلمانوں دی عید دا دن. کیا بات ہے. اب پرسوں تو سا عید میلاد النبی منانی ہے نا بھائی اچھا بولو. تے کئیاں بیلیاں نے کہنا ہے کہ اے عید کتھوں آ گئی؟ عیداں تے دو ہی نے اسلام چ، یا چھوٹی تے یا بڑی، تے اب تیسری عید میلاد النبی دی کتھوں آ گئی؟ میرے نبی نے فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دن ہے. تینوں سال بعد ایک میلاد النبی دی عید نہیں کھلون دیندی، ایتھے ہر جمعے والے دن مومن دی عید آ جاندی ہے. بڑا قرآن عید سے نہیں بولے سبحان اللہ. میں جدو کو 20 سال پہلے آیا سا میں تانوں انجدہ تے نہیں تھا چھڑ کے گیا. اور اچھا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا ربنا انزل علینا مائدۃ من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. قرآن مجید اللہ کریم نے حضرت عیسیٰ علیہ السلام دی ایک دعا
دا ذکر کیتا عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی ربنا انزل علینا مائدۃ من السماء عرض کی تھی یا اللہ ساڈے واسطے آسمان تو مائدہ اتار کھانا اتار عید الاولنا و آخرنا او ساڈے اگلیاں تے پچھلیاں لی عید دا دن بن جائے سچی دسے داؤد دے پڑھے لکھے نوجوانوں او جڑے دن آسمان تو کھانا اترے او دن عید دا ہو سکتا ہے تے جس دن کملی والا اترے او دن عید دا نہیں ہو سکتا واہ واہ بھئی یہ تو قرآن ہے نا عید الاولنا و آخرنا و آیت من یہ آنکھوں تے ایک آیت اور پڑھا ملا شریف دے ثبوت دے طور پہ بے مرشد نلم کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا جیدہ بیریا ٹون چ 10 مرلے دا پلاٹ ہوئے نا وہ کہندا میں چودھری ہاں میرے کول اتنی دولت ہے میں 10 مرلے دا پلاٹ بیریا ٹون وچ ہے تے سچی دس جیدہ جنت چ باغ لگ جائے او کنا امیر بندہ ہوئے گا اج باغ لگاؤ تے اونچا بولو سبحان اللہ شاہ جی اللہ نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ نے فرمایا قرآن مومن واسطے شفا بھی بن کے آیا رحمت للمومنین بھی بن کے آیا جدو قبلی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ پروردگار نے فرمایا کملی والا تمہیں رحمت للعالمین بنا کے بھیجیا قرآن رحمت للمومنین کملی والا رحمت للعالمین ہے جدو قرآن دے نازل ہون دی رات آئی اپنے بھی رات منا دینے بیگانے بھی رات منا دینے جدو رمضان دی 27ویں شب ہوندی ہے سارے جشن نزول قرآن منا دینے نوجوانوں قرآن رحمت للمومنین کملی والا رحمت للعالمین کہ رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے پھر رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے رحمت للمومنین قرآن صرف مومنہ واسطے رحمت ہے تے کملی والا تے سارے عالمین واسطے رحمت ہے کہ اس رحمت دا جشن منایا جا سکتا ہے پھر اس رحمت دا بھی جشن منایا جا سکتا ہے تو عرض کر رہا سا کہ اللہ نے یہودیاں نو ہفتے دا دن عطا کیتا تے فرما مچھلیاں نہیں پکڑنیاں ہفتے والے دن دا ادب کرنا احترام کرنا ادھر مچھلیاں نو حکم دیتا تو ساں جانا بھی دریا چ ہفتے والے دن مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے جڑی مچھلی دے پیٹ چ 40 دن اللہ دے نبی یونس علیہ السلام رہے ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن اوندیاں سن او جڑے مچھلی دے پیٹ چ رب دا نبی یونس 40 دن رہے مچھلیاں او دی زیارت لئی اوندیاں نے تے جڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وسیا ہوئے فرشتے اس ماں دی زیارت لئی نہیں اوندے ہون گے اللہ نے فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے زیارت لی جاندیاں نے ایویں نہیں اسی ڈونگیاں شریف علی پور سیدہ شریف چورا شریف داتا صاحب بابا فرید جاندے سانو پتہ وہ بچ جاندا جڑا زیارت لی جاندا ہے جڑا زیارت لی جاوے وہ بچ جاندا ہے اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑیاں زیارت لی آندیاں نے جدو ہفتے والے دن یہودی دریا دے کنارے گئے تے انیاں مچھلیاں قاری اعظم صاحب مچھلیاں جدو پانی چ منہ کڈ کے دکھاون نا تے مچھیریاں دے دل ڈول دے نے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں یہودیاں دے وڈیرے بیٹھ گئے تے انہاں آکھیا آؤ کو مشورہ کریے وڈیریاں نے مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں دے سین چ اپنے بیڑیاں دے اندر ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں دریا چ نالیاں دے ذریعے ساڈے گھراں تک آ جاون گیاں ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لواں گے بے عین ہی اس طرح ہویا ہفتے والے دن مچھلیوں نے نالیاں دے ذریعے یہودیاں دے گھر تک آ گئے ٹینکیاں تے حوض بھر گئے یہودی بڑے راضی کہ اسا مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے ہفتے دا ادب بھی کر لیا تے اتوار نو پکڑ بھی لواں گے مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا
اللہ نے یہودیاں نو فرمایا تساں مچھلیاں نے پکڑنیاں تے مچھلیاں آ کے انہاں دے ویڑیاں تک آ گئیاں تے پکڑ بھی نہیں سکدے. یہودیاں نے ہفتے والے دن مچھلیاں جدو کٹھیاں کر لیاں تے اتوار دا انتظار کر رہے. جو ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس لوٹ گئیاں تے سارے ٹینکیاں خالی ہو گئیاں. اللہ نے جلال آ گیا کہ نہ یہودیاں نے میری حکم عدولی کی تھی, میری گل نہیں مانی. اللہ نے رضا فرما کونوں کی ردتا خاسئین. پروردگار ارشاد فرمایا بندر بن جو. یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں, کچھ بندر بن گئے, کچھ خنزیر بن گئے. نوجوان ناروا دے رہن والے, داؤد بہنیاں دے آنے والے, تیرے والا تے قرب جوار دے آنے والے, جدو شام نو کم تو آ جاندے اپنے گھر دے آئینے دے سامنے کھڑے ہو جایا کرو, اکھیاں بند کر کے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا, میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا, میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا. ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ کہ تیری شکل نہیں بدلی. پھر محمد دا میلاد منایا کر, کیونکہ رب تیرے منہ ول نہیں پیا ویکھدا, اے تے یار دا منہ پیا ماردا. نعرہ تکبیر, نعرہ رسالت. یہ تو سنیت سنی بن کے وکھا دے, لٹا دے, لٹا دے, مدنی تو سب کچھ لٹا دے, پریشان کر دے منکراں نو ساجد. رسالت دا نعرہ لگا دے, لگا دے, بولی نعرہ رسالت, نعرہ حیدری. سخی سخاوت ہمیشہ مثالی کیا کرتے ہیں, ہنسی ہمیشہ جمالی کیا کرتے ہیں. نعرہ حیدری لگانا نہیں آرے گارے کا کام, ایسا کام تو خون ہلالی کیا کرتے ہیں. کون بولی نعرہ حیدری, نعرہ حیدری. ماشاءاللہ. ہن بولو سبحان اللہ. پچھلیاں قوماں ایک گناہ کیتا, ایک تے رب نے بندر بنا دیتے, خنزیر بنا دیتے. مینوں سچی دسو ایک قوم کیڑا گناہ نہیں پہ کر دی, دودھ وچ پانی نہیں پاندے ہے نا؟ نہیں ہسن والی نہیں, اے رون والی گل ہے. دودھ وچ پانی پائی جا رہے, شراباں پیتی جا رہے, سود کھدی جا رہے, زنا کیتی جا رہے, پر شکل نہیں بدلدی. میلاد منا پھر اس نبی دا. اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھیا ہو, جلے اپنی شکل ویکھ, اپنی صورت ویکھ, اپنی کرتوتاں ویکھ. یہ شکل نہیں پئی بدلدی, پھر محمد دا میلاد بنا. جڑا کملی والا تیری شکل نہیں بدلن دے رہا. رب تیرے میرے منہ ول نہیں پیا ویکھدا, او یار دے چہرے ول پیا ویکھدا. اس واسطے ساڈی شکل نہیں بدلدی. یہ آکھو تے پڑھا قرآن, تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی. سارے نہیں بولے سبحان اللہ. شاہ جی ایک دن ابو جال ملیا میرے نبی نو مدینے دی گلی, مکے دی گلی وچ, تے کہنے لگا محمد تو نبی ہے. فرمایا جی. کہنے لگا سچا؟ فرمایا سچا. کہنے لگا جے تو سچا بھی نبی ہے تے میں تینوں پھر بھی نبی نہیں ماندا. اگر تو ایڈا ہی سچا ہے نا تے اج اپنے رب نال گل کر, تے اپنے رب نو کہہ میرے تے پتھراں دی بارش کر دے تے میرے تے عذاب نازل کر دے. پچھلیاں قوماں تے بھی تے عذاب نازل کیتے, تے ابو جال کہنے لگا اپنے رب نال گل کر تے میرے تے عذاب تے نازل کروا, میں تینوں نبی نہیں ماندا. میرے نبی انج کر کے آسمان ول ویکھیا تے عرض کیتی یا اللہ اے کہندا کہ میرے تے پتھراں دی بارش کرواؤ تے عذاب نازل کرو. تو آواز کی آئی سنیے قرآن. اللہ نے رضا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ. اللہ نے رضا فرمایا کملی والے دیا کرتوتاں تے انج دیاں نے, اے تے پتھراں دی بارش کر دیواں, عذاب نازل کر دیواں. فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ. اے عذاب منگدے نے آندے نہیں,
پتہ لگیا اے کملی والے دی شان ہے اللہ فرماندا سونیا تیرے ہوندے عذاب نہیں ہون دے نال اج بھی جے اسی امت دے عذاب نہیں آ رہے اے دا مطلب ہے کملی والا وچ موجود ہے اللہ فرماندا سونیا جے تیرے ہوندیاں بھی عذاب آ جان پتہ لگیا اللہ تیرے میرے منہ ول نہیں پیا ویکھدا او تے یار دے چہرے ول پیا ویکھدا تو میں ادھا ترجمہ جو کروں گا رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا جیدے کو لایا او بندہ ہاتھ کھڑا کرے کوئی ایتھے یاد رکھو میں ویکھنا کنے نہیں بڑا کھڑا کیتے جدہ دل کردہ میں قیامت نو اٹھاتے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھا ہوئے او بندہ ایتھے ہی ہاتھ رکھے نا ان لہرا کے سارے پڑھئے رحمتاں برتان والا آ گیا برتان والا برتان والا آ گیا تے سب نو سینے لون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا رحمتاں برتان والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا ایوں جبانو اللہ نے فرمایا بسلام علیہ یوم ولدا او میں تانوں صدرات والے جاواں جڑی دا کرنی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاتا ہے عرض کر دی یا اللہ تیرے محبوب دی ماں عرض کی تھی یا اللہ میری خدمت لئی کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں فرما دیا میں پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی آپ نے نہ روئی نہ میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں چوتھی کہن لگی میں فیرون دی بیوی آسیہ ماں فرما دیا میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں خوشی اندر اور لنگر ونڈیا کر میلادی خوشی اندر تیرا مکے جی آٹا تے پھر آتھی طرف پیدا کر محدث دلوی والی اور مقبول ہون چنے تے پھر آتھی کون والی نعرہ رسالت درودہ دی جالی پچھوندہ رہا کر تو سونے نو نادا سناؤدہ رہا کر یہ منکر نہیں مندہ تے نہ مننے ساجد تو رسالت دا نعرہ لگو دے رکھے بولی نعرہ رسالت علامہ حافظ محمد عمران عاصی صاحب میں نو حضرت کہہ رہے ہیں کہ تسی وہ نقشہ جڑا ملاشی دا پڑھ دے سو او ذرا نقشہ سناؤ نہ کیویں آئے حضور آئے تسی میں نہ رلو تے میں نقشہ پیش کراں پھر اجے بھی سارے نہیں بولے اچھا بولو سبحان اللہ اے پنڈ دیاں فضاواں گونجن تے فرشتے اگلے سال تک آکھن آؤ گاؤں ہیں جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے نے سیدہ آمینہ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا
سویرا ہو گیا ہاتھ چکے سارے میرے نا نبی دے میلادی بن جاؤ سارے نالے چھنڈے دی طرح ہاتھ لڑا کے سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھیا گیا سونا سویرا کوئی بندہ ہاتھ نہیں پہ چکتا اچھا میرے کہتے نا ایک بار قاری اعظم صاحب ذرا دھیان رکھو سارے دا ایک باری میرے کہتے اکھیاں بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو جی اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے جب میں نے سچی دسو آج جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والدہ نہیں تے ہور کدا ہے جدے اندر ایمان دا سویرا ہاتھ کھڑا کرے جنوں جنوں لگدا میرے اندر حضور دا سویرا ہے ان سارے لہرا کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھیا گیا سونا سویرا ہو گیا جبریل نے ایک جھنڈا کعبے تے لگایا ایک مشرق ایک مغرب میں لگا کے جبریل بھی کہنے لگا آ گیا سونا سویرا ہاتھ کھڑے کر کے لگا کے آنکھوں آ گیا سونا سویرا ہو گیا جے کو پوچھے راتی میلاد کیوں کرایا انی لاٹھی کیوں کرائی انی سجاوٹ کیوں کی تھی انہاں لوگوں نے بلا کے لنگر کیوں کھلایا انہیں علماء کے مشائخ کیوں بلائے کوئی جواب نہیں دینا میاں برادران بس اینا کہنا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا تیا گیا سونا سویرا ہو گیا جنگل دے جانور ایک دوسرے نو مبارکہ پہ دے دینے کہتے نے مبارک ہوئے آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا کملی والے ماں دی گودی چے آئے نبی پاک دے دادا جی کعبے دا طواف کر رہے ایک چھوٹی جی بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آیا جے اللہ نے بڑا سونا پتر آیا تا کیتا ہے نبی پاک دے دادا جی گھرے آئے فرمایا آمینہ بیٹی لے آؤ میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمینہ کملی والا چکے دادی دی گودی چ رکھے آؤ نالے چھم چھمے اتھرو اکھاں چ آ گئے فرمایا بیٹی اللہ نے تینوں پتر دیتا رونی کیوں ہے عرض کی تھی بابا میں نے آج عبداللہ دیا بھی آئی رونیاں میرا پتر جمنے دیا یتیم میں رونیاں آئے ابو کنوں یا کہے گا میں رونیاں کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا کدے سینے تے سویا کرے گا ادیاں مٹھیاں گلاں کون سنیا کرے گا میں رونیاں کھلونے کون لے کے دے گا میں رونیاں نو سیرا کون کراوے گا نبی کریم دے دادا جی بھی رون لگ پے کمرے دی نوکر جی آواز آئی آمینہ روئی نہ اے محبوب میرا اے ابو ابو نہیں آکھے گا اے احد احد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلاؤ دے گا اے دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا اے دی انگلی دے اشارے دے درختہ نو ٹور دے گا اے دا میٹھیاں گلانو جی کرے گا پتھرہ تو کلمے پڑھا دے گا اے دا کھیڈن جی کرے گا جن کھلونا بنا دے
گا کہ دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لواں الم یجد کا یتیما فآوا ارے میں دیواں گا میری ملت دے نوجوانوں پھر حضور آئے تے میں ادھر انگے پیش کریا کرنا وا ہر پاسے ہر طرف بہاراں نے ہر طرف اجالے نے ہر طرف بہاراں نے ہر طرف اجالے نے دنیا نو وسا چھڑیا میرے کملی والے او جڑیاں بچیاں زندہ ہی دفن ہو جاندیاں سن جد حضور آئے نا میرے ملا شریف تو تسی سن دے رہو گے ساری زندگی پر میں جڑے علیحدہ انداز نازل کر رہے ہیں ذرا اے پہلو بھی میلاد دا دیکھو نبی کریم ایک دن عمرہ کرنے واسطے نا مدینہ تو مکہ شریف آئے 3 دن حضور مکے رہے نبی کریم عمرہ کر کے جدو باہر نکلے ایک بچی توڑ کے آئی تو نبی پاک نے جفا مار لیتے کیا لگی یا رسول اللہ میں مدینے لے جو میرا مکے کوئی نہیں سرکار نے غور کر کے دیکھا تے بچی کو بیگانی نہیں میری سرکار دے چاچا جان حضرت سید الشہداء امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار اس بچی نو سینے لگا کے بڑی دیر تک روندے دے چاچے نو یاد کر کے سید عالم صحابہ جو بچی نو لے کے آئے تھے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تھے عرض کی تھی یا رسول اللہ اس بچی نو میں پالا گا حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے عرض کی تھی یا رسول اللہ تو ہاڑے چاچے دی بیٹی ہے تو میرے بھی چاچے دی بیٹی ہے مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ نے اٹھ کے کھڑے ہو گئے عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دے نو میں پالا گا حضور نے فرمایا کیڑے رشتے نہ عرض کی تھی میرے اس بچی نہ 2 رشتے نے ایک تے چاچا جی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالاں گا حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے عرض کی تھی یا رسول اللہ امیر حمزہ تے میں ایک ہی گھر چ پلے میرے بچپن دے یار سن تے تسا جدو صحابہ چ مواخات نظام کیتا نا صحابہ نو بھائی بھائی بنایا امیر حمزہ نو میرا بھائی بنایا اے میرے بھائی دی بیٹی ہے تے میری بھتیجی لگ دے منو دے دو اینو میں پالاں گا داؤد والے ویکھو میلاد دا فرق جدو میرے نبی نہیں ہوئے تے بچی پیدا ہوندی ہے تے کوئی کہندا ہے منو دے دو اینو میں ماراں گا کوئی کہندا منو دے دو اینو میں ماراں گا کوئی کہندا اینو دفن میں کر کے آواں گا میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں ہن کوئی کہندا ہے منو دے دو میں پالاں گا کوئی کہندا منو دے دو میں پالاں گا منو دے دو میں پالاں گا مینوں سچی دس پھر ہر بیٹی نو میلاد مناونا چاہیے کہ نہیں بیٹیاں نو تے زندہ ہی دفن کر دیتا جاندا حضور آئے کہ اج ساری زندگی باپ دی کمر توری ہو جاتی ہے اپنی بیٹی دا جہیز بنا دے بھائی اوور ٹائم فیکٹریاں چ لگاندے نے کہ میں اپنی بہن دی رخصتی کرنی ایک کملی والے دے میلاد دا صدقہ نہ پھر سبحان اللہ نہیں تے اے باپ تے اے بھائی اپنی بہناں تے بیٹیاں نو دفن کر دے سن سرکار آئے تے دھیاں تے بھرم رہ گئے ماں دے قدمہ تھلے جنت آگئی باپ جنت دا دروازہ بن گیا نیک بی بی جنت دی ساتھی بن گئی دھیاں تے بہنہ جنت دی راہ داری تے جنت دی ٹکٹاں بن گئیاں پھر کیوں نہ میلاد منائیے میں نہ جے پڑھیا کرنا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی اے دھیاں نو بھی
مر گئے کاسے خالی تھوڑا جا ذکر اما حلیمہ دا کر لئیے دو ہستیاں ایسیاں نے نہ دا ذکر نہ کریے میلاد دی محفل مکمل ہوندی ایک سیدہ آمنہ تے ایک اما حلیمہ رضی اللہ تعالی عنہما میں تحدیث نعمت دے طور تے ہر محفل وچ دسنا کہ میں ہر سال اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دی زیارت کرن واسطے جانا اتھے جا کے نہ بچے جڑے میرے نال جاندے نے میں کہنا بھئی ایتھے لمبے لمبے سانس لیا کرو ایتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے انہاں پتھراں نو ویکھیا کرو ہورے کسے پتھر نے میرے نبی نو ویکھیا ہوئے تے کسے پتھر نو نبی پاک نے ویکھیا ہوئے اسی اس پتھر نو ویکھ لیے جنوں حضور نے ویکھیا ہوئے اس پتھر نو ویکھ لی جدے تے ایک مرتبہ حضور دی نگاہ پئی ہوئے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم ماں دی گودی چاہے تے تانوں یاد ہے نا پھر اما حلیمہ آئی اما حلیمہ فرما دیا جدو اس زمانہ آیا تے فرما دیا میں بڑی غریب سا فرما دیا میرے علاقے چ قحط پہ گیا تو لوگوں کھان نو لقمہ نہیں ملتا بارش نہیں ہو رہی لوگ محدث ابن جوزی فرما دے لوگ پتے کھا کے نہ درختاں دے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا فرما دیا انہاں دینہ تے میرے تے پہ در پہ مصیبت نازل ہو رہی فرما دیا میری اونٹنی نو اللہ نے بچہ دیتا تے او بچہ بھوکا نہ مر گیا اونٹنی ڈگ پئی اودی لت ٹوٹ گئی فرما دی میرے خامد بیمار ہو گئے مینوں بھی اللہ نے پتر دے دیتا تے مینوں کھان نو لقمہ نہیں ملدا تے بچے نو دودھ کیویں پلاواں آ فرما دیا مصیبت نازل ہو رہی مگر اما پریشان نہیں ہوندی کی کر دی ہے ٹردی پھردی ایک ہی لفظ بولدی کہندی ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے ربا تیرا شکر آپ فرما دیا کہ رات میں لٹی تے میں ستی تے میرے مقدر جاگ پہ آپ فرما دیا کہ سونا جب بابا میرے خواب آئے تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا فرما دیا میں پیچھے گئی بابا ایک دودھ دی نہر تے لے گیا انہیں پیالہ بھر کے میں پلایا آپ فرما دیا میں دودھ پیتا ایک ہی گھونڈ پیتا تے میرے دکھ بھی مک گئے تے بھوک بھی مک گئے آپ فرما دیا میں خواب بڑی حیران ہو کہ بابے نو پوچھنی تو کون ہے تے بابا کہنے لگا مائی میں تیرا شکر ہاں جیڑا غریبی وچ رب دا کرنی ہے تے بابا کہنے لگا جے رحمتاں تے برکتاں لینیاں تے مکے پہنچو تے برکتاں والا نبی آ گئے اما حلیمہ صبح اٹھی اپنے شوہر نال مشورہ کیتا حارث دے نال آ فرما دیا میں اپنے شوہر نو نال لیا اپنا عبداللہ بیٹا گودی چ نال لیا آ فرما دیا گدی تے سامان رکھیا تے ڈاچی اپنی اونٹنی تے اسی بیٹھ کے تے ٹورے ٹورے تے مکے والا آئے آ فرما دیا 9 میریاں سہیلیاں میرے نال محلے چ ٹریاں آپ فرما دیا میں ٹوٹی لت والی ڈاچی تے بیٹھی ہاں تے میری ڈاچی پیچھے رہ جاتی میری سہیلیاں ملا دیا میں پھر پیچھے پھر ملا دیا میں پھر پیچھے وہ میں نے چھوڑ کے چلیاں گئیاں میں اتنا لیٹ ہو گئی کہ وہ مکے جو امیراں دے بچے لے کے باہر آ رہی ہیں تے میں مکے داخل ہو رہی محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس وچ فرما دے نے کہ رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے صحن وچ بیٹھ جاندیاں جنوں دائی دی ضرورت ہوندی کعبے چ آ کے لے جاندا اما فرما دی جدوں میں کعبے پہنچی تے ادھی رات دا ویلا کعبے چ بندہ پرندہ کو نہیں اما حلیمہ حرم دے دروازے چ کھلو کے کعبے ول ویکھیا تے کہنے لگی کعبے والیا اونج بھی ماڑا ہی بنایا تے مقدر بھی ماڑا ہی بنایا اما حلیمہ رو کے نہ تے کعبے دے پردے پھڑ لے میاں برادران اما حلیمہ رو کے کہنے لگی وے کعبے والیا بڑی دور آئی رو کے کہنے لگیاں کعبے والیا میرا خامد بڑا بیمار ہے فرما دیا میری اونٹنی دا بچہ بھی مر گیا دی لت بھی ٹوٹ گئی ہے عرض کر دیا میری علاقے چ قحط پہ گیا بارش بھی نہیں ہو رہی اما حلیمہ شکایتاں بھی کر دی عرض کر دیا ربا میرے جنی طاقت دی کوئی نہیں اپنے پتر نو دودھ پلا لاواں اما حلیمہ جھولی پھیلا کے کہن لگیاں میں کھبے والیا بڑی دور آئی میرے ول نگاہ کر کے نوچ میرے دل غریب کوئی نہیں فرشتے آیا کہ حلیمہ رونا تیرے دل غریب کوئی نہیں او آ گیا تے دل امیر کوئی نہیں اما حلیمہ جھولی پھیلا کے کہدیاں کھبے والیا بڑی دور آئی موتا نہیں منگدی میری جھولی چ رحمت دا قطرہ پا دے کعبے دی آواز آئی رونا تو تے رحمت دا قطرہ پہ منگنی ہے اسا دو جہاں دی رحمت تینو دین دا پروگرام بنایا اما کعبے دا پردہ پھڑ کے رو رہی
شکر ہے نعرہ کو عام چ بھی لگ گیا جی ماشاءاللہ. سارے بولو بھائی زندہ باد زندہ باد. اما حلیمہ فرما دیا مینوں کی پتا سی میری دعا اتنی جلدی قبول ہو جانی. آپ فرما دیا مینوں نا کعبے دے پچھو دروازے چوں نا حرم دے دروازے چوں آواز کوئی دائی ہے. اما مڑ کے ویکھیا تے ایک بڑا سوہنا جا بابا دوڑ کے قریب جا کے فرما دیا جی میں دائی ہاں. بابا کہنے لگا تیرا نام کی ہے؟ آکھیا حلیمہ. تیرا قبیلہ کیڑا ہے؟ آپ فرما دیا بنو سعد. تے بابا جی مسکرا پے. اما حلیمہ فرما لگیا بابا تیرے متھے دا محراب ویکھاں کوئی راتاں جاگن والا لگنا ہے. تیرے چہرے دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے. تیرا لباس ویکھاں چودھری لگنا ہے. اے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے؟ بابا کہنے لگا بی بی ہسیا نہیں میں تے تیرے مقدرہ تے ناز پیا کرنا ہوں. میں کعبے دا متولیوں قریش دا سردار آؤ. میرا نام عبد المطلب ہے. اج 3 راتاں گزریاں میں کعبے دا طواف پیا کردا سا. مینوں کعبے چوں آواز آئی عبد المطلب اپنا پترا کسے نو نہ دیویں دائیاں بڑیاں آن گیاں پیچھے کماڑی جی حلیمہ آندی آ او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی آ ایمان بڑا پکا. اما حلیمہ فرما دیا مینوں خیال آیا نہیں حلیمہ تو آئی جی. اچھا جی سبحان اللہ سبحان اللہ. اما حلیمہ فرما دیا مینوں خیال آیا نہیں حلیمہ تو میں کہ اجے آئی نہیں تے تیریاں دھماں پہ بھی گئیاں. اما کعبے وال مڑ کے کہندی ہے کعبے والے معاف کری مینوں غلطی لگی تو مینوں ماڑا بنایا پر میرے مقدر ماڑے نہیں. اور میاں صاحب کہہ رہے ہیں کہ سانو سرنگی والا واقعہ بھی ضرور سنائیو تے میں اگے بھی جانا ہے. سبحان اللہ. میرا محمد پلیتا نو بھی پاک کر دینا. کہ بھائی ازکی حمدیاں شانہ لے کے آیا سینے چ دل پاک کر دینا ہے. آؤ ہن ملا تسا سن لیا. آؤ میں تانوں آخر تے سرنگی والا واقعہ سنا دیواں. تسی دسو تو دس میرا پتر شعر سنا دینے آخر تے سنانے تو مینوں پھر یاد کراویں. بچہ کہندا جو شعر سنا دے چورا شریف دا جڑا پڑھ دے پہلے وہ سن لو دی تسلی ہو جائے. بھائی بنن چنن تلا سانی خدائی پیر چم دیے. اچھا کنے کنے علی پور سیدہ پیر لسانی دا لنگر کھادا ایک باری کھادا جی. مینوں دسو پیر لسانی دے نام تے اے نارووال والے سبحان اللہ نہیں کہنا تے آ کے امریکہ والے کہنا. بھائی نارووال والے تہاڈا تے گوانڈ تسی تے اچھا بولو سبحان اللہ. سائم چشتی نے آکھیا بنن چنن تلا سانی خدائی پیر چم دیے. بنن چنن تلا سانی خدائی پیر چم دیے. بنن چنن تلا سانی خدائی پیر چم دیے. نظر چورے تے بلیاں دی بڑی اکثیر ویکھیے. نظر چورے تے بلیاں دی بڑی اکثیر ویکھیے. آؤ جی سرنگی والا واقعہ شروع کر لیے ہون تے پھر میں اجازت چاہواں. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ جدو داتا پیا دے قدمہ چ بیٹھے تھے داتا پیا نے فرمایا جا میں تینوں ہندوستان دا کتب بنایا. بابا جی نے جا کے اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے. پرتھوی راج جا وقت حکمرانی
انہیں ایک جادوگر بھیجیا کہ ذرا بابے دا مقابلہ تے کر. جادوگر نے آ کے نا تے اس طرح کر کے مٹھی فضا چ بند کیتی تے کہنے لگا ولیاں تے دس میری مٹھی چ کی ہے. آپ نے مراقبہ کیتا, اکھیاں بند کیتیاں تے فرمان لگے تو گنگا جمنا دریاواں چ ریت لے کے آیا ہے. انہیں مٹھی کھولی تے وچ ریت. فرما تو کافر ہے نا, تیرے مقدراں چ ریت ہے. ان بابا جی نے مٹھی بند کر کے فرمایا جے تو جادوگر ہے تے دس میری مٹھی چ کی ہے. جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی, پر کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آیا ہے. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چ لے کے آیا, اوتھے تو جا ہی نہیں سکدا. ہن خواجہ صاحب لوگاں نو ہندوؤں نو بلاندے نے کہ اے میرے قریب آون, میں انہاں نو اسلام دا پیغام دیواں تے مسلمان بناواں. ہندو بابے دی گل ہی نہیں سنتے, قریب نہیں آندے. آپ نو خیال آیا کہ روز مندر وچ جاندے نے, دیکھا مندر وچ کردے کی نے. فجر دی نماز پڑھ کے بابا جی سیڑھیاں تے بیٹھ گئے تے ویکھے اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے نا تے اپنی پوجا پاٹ کر رہے. آپ نو خیال آیا کہ انہوں نے ساز نال بڑا پیار ہے, اے ہر ویلے ساز بجاندے نے, عبادت بھی ساز نہ کردے نے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں. اس ساز سنن آون گے تے میں اپنا پیغام سنا دیواں گا. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لئی. وہ جڑا رستہ مندر وال جاندا سی نا, قاری اعظم صاحب اس رستے دے بابے نے ککھاں دی کلی بنا لئی. فجر دی نماز پڑھ کے تے بابا جی ککھاں دی کلی تے باہر سرنگی لے کے بیٹھ گئے. اکھیاں بند کر کے بابا جی سرنگی بجا رہے. ہن جیڑا ہندو مندر وال جاوے نا بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے, جیڑا گزرے بیٹھ جاوے, جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے. شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا. ہندو چلے گئے. اگلے دن جدو آئے نا تے بابا جی سرنگی لے کے باہر بیٹھے تے بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو مندر وال جاوے بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا تسی بھول جاندے ہو کہ سبحان اللہ بھی کہنی تھی. بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جائے. نوجوان رات گزری جی میں گزری. اگلے دن اجے بابا جی فجر دی نماز پہ پڑھ دینے. ہندو پہلے ہی آکے باہر بیٹھے نے. صبح ہوندے نے شام تک سرنگی سن کے لوٹ جاندے نے. کوئی ہندو مندر جاوے نا, مندر اجڑ گیا, بابے دی کلی وس گئی. ایسا رانجے نے ہیر نو بجلی تے لا لیا ہے. انہوں ہندوان دا سرنگی بغیر گزارا ہی کوئی نہیں. دن بھی سن دے نے, رات بھی سن دین. نوجوان ایک دن ہندو آکے بیٹھے رہے تو پیر دا ویلا ہو گیا. اج بابا سرنگی لے کے باہر نہ آیا. ایک ہندو نے کلی دا دروازہ کھڑکایا. کہنے لگا بابا جی سرنگی نہیں سنانی. فرمایا انج نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا کرنا پوے گا. ہندو تڑپ کے بیعت زبان بولے. کہنے لگے بابا جو کہیں گا کرا گے, سرنگی سنا. سرنگی سنا جو آکھے گا کرا گے. بابا جی ہندوان